اج جس علی تے میں پڑھنا ہے وہ علی کعبے والا نہیں. میں تینوں موضوع لگا دسن، مولوی تے موضوع پڑھ دے ہی نہیں. اے ایک باری درود پڑھو نبی ذات تے سارے. الحمدللہ والصلاة والسلام علی اہلہا. اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. ایک درود پڑھو نبی ذات ایک باری جا کے سارے. سامعین محترم، اللہ کرے سمجھ توڑی چاہ جائے جو میں پڑھنا چاہنا. زندگی دا پتہ نہیں آخری دور چسی داخلہ، نہ جانے زندگی کی کس گلی میں شام ہو جائے. کوشش اے کہ چار فقہ دے امام نے، امام مالک، امام شافعی، امام احمد بن حنبل اور امام اعظم ابو حنیفہ، حدیث دے امام بے شمار نے، مسیتاں دے امام مکدے نہیں. رولا ادوں پیندا ہے جدوں علی دے بچے امام پڑھے جان. بولے نہیں تسی رولا. اے 12 جڑے نے نا انہاں دے بارے چ، اور میں اج کل زندگی دا منشور بنایا کہ جدوں بھی سیداں دے کسے ڈیرے تے جاؤ ایک امام پڑھو تاکہ نہ 12 دا پتہ لگے. سوائے مولوی علی پڑھدا ہے، حسن پڑھدا ہے، حسین پڑھدا ہے تے 2 فکرے چوتھے امام دے زین العابدین تے بس. نہ پڑھنا علی ہے لیکن علی مرتضی نہیں. اے تین دسنا ہے بھی کیڑا علی پڑھنا. غور نال سنیا جے. یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی روح، قبلہ سدے تے پھر سنیا کرو. اپنے رب دی طرف لوٹ. اس حال وچ تو او دے تے راضی تے او تیرے تے راضی. تے جڑا امام اج میں پڑھنا او دا نا ہی رضا ہے. واہ واہ واہ. جڑے گھر نال لڑ کے آئے ہو نہ بولو، دوجے دے کو بولو. یہ تو دگڑ دگڑ کردے نیانے نہیں پتہ لگتا. دگڑ دگڑ کردے ڈفڑیاں بجاندے نے، پیسے ولیٹے تے گئے گھر مدینے چلی ہیں، میں ٹر چلی ہاں. اسی روز بعد نصیب انہاں نوں سننے ہاں. کوئی دن یہ جاوے کہ انہاں نوں رسا پا کے بایا جائے ہن تسی بھی سنو. میں جھوٹ کہہ رہا ہوں کہ غلط کہہ رہا ہوں؟ دگڑ دگڑ کردے نے گئے شرلی وانگو. جی 12 امام نے کل. پورا خطاب نوائی تو تے یوٹیوب تے چلانا ہے لیکن سن زندگی پہلی باری لوگی سن گئے. 12 امام تے نا 6. پہلے 12 سن لے. امام علی مرتضی 1، امام حسن مجتبی 2، شہید کربلا امام حسین 3، امام علی زین العابدین 4، امام محمد باقر 5، امام جعفر صادق 6، امام موسیٰ کاظم، اجے بھی کاظمی سوتے رہے ہیں تے افسوس ہے 7، امام علی بن موسیٰ رضا 8، امام محمد تقی 9، امام علی نقی الہادی 10، امام حسن عسکری 11 تے آخری امام مہدی 12۔ بات سمجھ آ رہی ہے؟ امام 12 نے نا 6 نے. میرا خیال تو زیادہ کی سمجھانا ہے. امام 12 نے تے نا 6 نے. 3 نا دہرائے گئے نے، 3 نہیں. یعنی محمد 3 واری آیا ہے، علی 4 واری آیا ہے، حسن 2 واری. محمد 3 واری کیویں؟ نمبر 1 محمد باقر، نمبر 2 محمد تقی، نمبر 3 محمد مہدی. یعنی 3 امامہ دا نا محمد ہے، 4 دا نا علی ہے. علی مرتضی 1، علی زین العابدین 2، علی رضا 3 تے علی نقی 4. حسن 2 واری آیا ہے، حسن مجتبی 1،
हसन अस्करी 2। ਇਹਦਾ मतलब है 3 नाम दोहराए गए ने, मुहम्मद, अली ते हसन। लेकिन की ते दसा, हुसैन कल भी एक सी जिन्हां दे टुटे ने थले रखिया जे। हुसैन कल भी एक सी ते अज भी 12 विच एक, 14 विच एक। मूसा कल भी एक सी, जाफर कल भी एक सी। एदा मतलब है ये 3 नाम दोहराए नहीं गए, ये एक बारी आए ने। अज मैं जिस इमाम का जिक्र करना है ये 8वां इमाम है, ना अली है। सुनते जाओ सुनते जाओ, तेन पता लगेगा भी जिदा 8वां इस शान का पहला की होएगा। जी तवज्जो, सन 148 हिजरी, 148 हिजरी, 148 11 ज़िकात। मैनू नहीं पता काज़मी सैयद चुप ने या ये इलम सुनते ने। मूसा काज़म दे वेड़े इमामत दा 8वां फुल खिड़िया ते ना अली रखिया। बोलो तो जिहदी वजह तो काज़मी हूं, ये फुल खिड़िया ते ना अली रखिया। और मेरे मौला दे लकब बेशुमार ने, लेकिन मैं तिन्ना ते बहस करनी है। इमाम अली रजा दे नंबर 1 आलम आले मुहम्मद, नंबर 2 सामने आहू, और नंबर 3 रजा। घबराना नहीं, मैं समझाऊंगा तो। नंबर 1 आलमे आले मोहम्मद, नंबर 2 जामने आहू, और नंबर 3 रजा। सारा टब्बर अनपढ़ा दा होवे, उन्हां विच एक बीए कर ले, ओदी शो होंदी है। बोलो तो सही, सारे बेरोजगार होने, उन्हें एक तहसीलदार बन जाए, टौर होंदी है। जिथे सारे PhD डॉक्टर होन, उथे टौर जमानी औखी होती है। जिथे सारे 19वें स्केल के अफसर होन, ओदे विच अपना नाम पैदा करना मुश्किल होता है। और अली तो लग के मादी तक सारे आलम ने, इन्हां 12 विच जिहड़ा आलम आले मुहम्मद है ओनू रजा दे। मेनू नहीं पता ये लोग क्या बात है, यानी आले मुहम्मद दा आलम। एक बार फिर बोल सुभान अल्लाह। आले मुहम्मद दा आलिम, ए 8वां इमाम रजा। अज न्याणे भी रट के जाएंगे जो मैं पढ़ांगा, इनू गौर नाल सुननी तो मैं ही पढ़ना है जी। मौला बैठे ने, एक बंदा आ गया, वो आगे पूछता है मौला इमाम रजा ने, ये मशहद इन्हां दा मज़ार है, किथे इन्हां तोला? जे मक्के च पैर रखन ते मुअज़्ज़मा बन जाता है, मदीने च धरते रखन ना ते ये मुनव्वरा बन जाता है, करबला च कदम रखन ते मुअल्ला बन जाता है, मशहद च आ जान ते मुकद्दस बन जाता है, काज़मैन च आ जान शरीफैन बन जाता है, नजफ च आ जान ते अशरफ। और जिस जमीन ते पैर रखे अली दी औलाद, जमीन का नाम बदल जाता, दिल विच रख होए। बात ही समझ आ रही है? आज समझ के जाए। कोल बह गया, कहना मौला तेरा अब्बा आलम नहीं? फरमाया मेरे तो बड़ा आलम है। तुहाडा दादा आलम नहीं? जाफर सादिक। फरमाया बड़ा आलम है। पर दादा बड़ा आलम है, फिर तुसी आलम आले मुहम्मद क्यों? शाह जी मैनू वेखो, तुसी क्यों आओ? इंज मुस्कुरा के फरमाया असी 12, जो खूबी पहले दी ओही दूजे दी, ओही तीजे दी, ओही चौथे दी, ओही 12वें दी। जो पहला कहंदा है ओही दूजा कहंदा है, ओही तीजा कहंदा है, ओही चौथा, ओही 12वां। लेकिन एक एक लकब साडे नाल फिट हो गया, पहचान ली। अमीर 12 ही आ। और किबला झोले बंद करके मैनू सुनो, अमीर 12 ही आ, लेकिन अमीरुल मोमिनीन अली नाल सजदा है। जागो जाग जी समझ आउंदी है। अमीर 12 दे 12वां, लेकिन अमीरुल मोमिनीन अली। सारे रसूल दी शबी ने, लेकिन शबी अकबर हसन मुजतबा है। सारे शहीद ने, लेकिन सैयदुल शुहदा हुसैन है। सारे इबादत करने वाले, सारे सजदा करने वाले, लेकिन ज़ैनुल आबिदीन एक
سارے علم دی نہر تو خیرات لین والے ونڈن والے، لیکن باقر علوم ایک سارے ہی سچے نے، لیکن جعفر صادق ایک مینوں نہیں پتا کاظمیوں کی سندے ہو، سارے غصہ پین والے نے لیکن کاظم ایک کاظم۔ ایک منٹ شاہ جی بہ جاؤ اور میری گل تے اٹھیا جی، طوفان میں پڑھنا ہے، ایک سارے ہی عالم نے، لیکن میں فرماندے نے سن میرا منصب انوکھا ہے، طبیعت امتیازی۔ مینوں نہیں پتا، میرا منصب انوکھا ہے، طبیعت امتیازی ہے، اصل تو سمجھنا نہیں، امتیازی ہے، میری نالین کا تلوا سروں کی سرفرازی ہے۔ آئے غوث اعظم دا 8ویں نمبر تے پیر معروف کرخی 6 سال امام رضا دی جتی سر تے بن کے پھردا رہے، میرا منصب انوکھا ہے، اٹھیاں سن، میرا منصب انوکھا ہے، طبیعت امتیازی ہے، میری نالین کا تلوا سروں کی جاگی سرفرازی ہے، سجا ہے عالم آل محمد اس طرح مجھ کو بنو ہاشم میں جیسے آج تک بھی چاند غازی ہے۔ کناج پڑھا رہے ہو جنہوں نے پتہ ہی نہیں، سجا ہے عالم آل، اور سوٹ گن کے تھوکل آگے سننا ہے، سجا ہے عالم آل محمد اس طرح مجھ کو بنو ہاشم میں جیسے آج تک بھی چاند۔ میرے باپ دا ورس ہوئے یا چند دن پہلے 9 لاکھ روپیہ لایا میں، کدی آ کے ویکھ میں کس طرح منانا جشن۔ توجہ، سجا ہے عالم آل محمد اس طرح مجھ کو بنو ہاشم میں جیسے آج تک بھی چاند غازی ہے۔ حسن رضا بنو ہاشم میں جیسے آج تک بھی چاند غازی ہے۔ اے کڈا وڈا عالم امام رضا 8واں۔ سن، مامور شید نے بلایا بغداد، شاہ جی میں خون لگا دین، میں فیر مار دیاں گا اگر ہون ڈسٹرب کیتا دے، تو انہوں کی پتا بھی میں کنی محنت کر کے تیار کر رہا ہوں جی۔ بغداد بلایا علی دے اسلال نو 8ویں نو، سرکار ایک اماری سوار نے پردے گرے نے، جدوں ایک قافلہ پہنچیا نیشاپور، میں نیشاپور گیا، نیشاپور 80,000 آدمی علی دے اس پتر دے استقبال ہی نکلیا۔ جاگدا جانا ہے تم کنا بندہ جی؟ 80,000 انہاں دے گروپ بن گئے۔ پہلا 20,000 اے سسکیاں نال رون والے سن، یاد کر کے بطول تے علی، 20,000 زمین تے فرتے مودت نال لیٹ رہے سن، تے 20,000 کوڑے دے لمے پہ کے سوم چوم رہے سن۔ تینوں سمجھ نہیں آ رہی، میں علی پڑھ رہا، او علی نہیں، علی دا پتر پڑھ رہا۔ کنے بندے سن؟ 80,000، 20,000 رون والے، 20,000 زمین تے لمے پین والے، 20,000 کوڑے دے سوم چومن والے، باقی رہ گیا 20,000 اے سن عالم قلم تے دعاتا لے کے نال نال ٹردے سن، علی دیا پترا کچھ کو اسی لکھیے۔ کنہ نو سنا رہا میں، کتھے پڑھ رہا؟ اے موتی نور دے رو رہا کتھے؟ پھر سنے 20,000 رون والے، 20,000 زمین تے لمے پین والے، 20,000 کوڑے دے سوم چومن والے، تے 20,000 مولوی ہتھاں وچ قلم دعاتا لے کے محدث نال بھجن والے، کچھ کو بطول دے پتر۔ او بولو بولو او بولو تن سمجھ آوے، کچھ کو لکھیے۔ اے انج نور دا پردہ چکیا جی میں بدلا ہی چند نکلدا علی دا پتر نکلے، جنہیں ٹوٹے ٹوٹ جو باقی ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہو۔ انج پردہ چکیا، پردہ جی میں بدلا ہی چند نکلدا، بطول دا چند نکلیا۔ اور آپ نے کی فرمایا؟ سمے تو ابھی ان ابی ہے، ان ابی ہے، ان ابی ہے، ان ابی ہے، ان ابی ہے امیر المومنین علی ابن ابی طالب، ان رسول اللہ، ان جبرائیل، ان میکائیل، ان اسرافیل، ان اللو، ان القلم، ان الباری، لا الہ الا اللہ حسنی من دخل حسنی آمنا من عذابی۔
تینوں کی پتا میں کی پڑھ گیا, تینوں کی پتا جے سنے گا تو سمجھ آئے گی کی پڑھیا. ویلکم جناب, ویلکم, بہ جا بہ جا بہ جا, تیرے ہوں تو پہلے میں طوفان پڑھ رہی ہوں, بہ جا جی. ویلکم جناب علی محمد فریدی صاحب, مولائی بندہ ہے جی. پھر سمجھ آپ نے کی کیا سمے تو ابھی میں اپنے بابا موسیٰ کاظم کو سنیا. بولیا نے یار, امام رضا کیا نے میں اپنے بابا موسیٰ کاظم کو سنیا. نبی ہے انہاں اپنے بابا جعفر صادق کو سنیا. نبی ہے انہاں اپنے بابا امام باقر کو سنیا. نبی ہے انہاں اپنے بابا زین العابدین کو سنیا. نبی ہے انہاں اپنے بابا سید الشہداء مولا حسین کو سنیا. نبی ہے امیر المومنین انہاں اپنے بابا علی ابن ابی طالب کو سنیا. ان رسول اللہ انہاں اللہ دے رسول کو سنیا. ان جبرائیل انہاں جبریل کو سنیا. ان میکائیل امام رضا پہندے انہیں میکائیل کو سنیا. ان اسرافیل انہیں اسرائیل کو سنیا. ان لو انہیں لو تے لکھیا پڑھیا. ان القلم اتے قلم نے لکھیا. ان الباری قلم نے اللہ کو سنیا. لا الہ الا اللہ حسنی, لا الہ الا اللہ میرا قلعہ ہے جڑا اس قلعے چ وڑ گیا آمین من عذابی میرے عذاب تو بچ گیا. اجے نہیں سن کے, اجے نہیں سن کے, تھوکے لا کے نہیں سننا, بالکل سن کے. ایتھے اے جو میں پڑھیا ہے کوئی بندہ پاگل ہو جائے او دے کان وچ انجی پڑھ جے پاگل پن ختم نہ ہوئے تے کہیں بکواس کر گیا سی نجم شاہ. اے سلسلہ سند انج پڑھ 12 امامہ دا. توجہ گل لطف والی آگی. اللہ کی کہ عوام نے لا الہ الا اللہ میرا قلعہ ہے جڑا اس قلعے چ وڑ گیا وہ میرے عذاب تو بچ گیا. فریدی اگے گالی آپ نے پردہ گراتا 3 قدم ٹر کے نا, اور میں ٹر جانا جائے تو ہی ڈیڑھ نہیں نا تو ہی سندا نہیں. 3 قدم ٹر کے پھر پردہ چکیا. فرمایا لا الہ الا اللہ بے شروطہا وانا من شروطہا. سنو لا الہ الا اللہ دیاں کچھ شرطاں نے, ایک شرط میں رضا ہوں. آئے ہائے ہائے سمجھا نہیں, او کلمہ پڑھنا لیو اے دیاں کچھ شرطاں نے تے ایک شرط میں. شرط شین دے عدد 300, رے دے 200, تین دے 2 500, توئے دے 9 509, 5 0 تے 9 0 گئی 5 تے 9 14. کلمے دیاں شرطاں کنیاں نے 14. کلمے دیاں شرطاں اجے بھی نہیں سمجھی. حقا کے بنا لا الہ 14. ان 14 وچوں امام علی رضا کہندے نے ایک شرط میں آ, کلمہ پڑھ لیکن شرط ایتھے رکھ کے پڑھ. تینوں کوئی سمجھ آئی؟ انہاں دا پیار ایتھے رکھ پھر پڑھ, انج نہیں ایتھے رکھ کے کلمہ پڑھ. اے بنا لا الہ الا اللہ. اور امام کہندا کلمے دیاں شرطاں چوں ایک شرط میں